اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ و بارک وسلم۔ انتہائی واجب القدر والاحترام اکابرین ملت، حضرات علماء ذی شان، معزز مہمانان ذی وقار، محترم حاضرین کرام، اللہ کریم جل شانہ دی خاص رحمت، اس دی مہربانی اور فضل و عنایت دے نال سب حضرات آج دس بابرکت عظیم الشان محفل اقدس وچ حاضر ہیں۔ دعا ہے کہ اللہ پاک اسا سب دی حاضری اپنی بارگاہ اقدس وچ قبول و منظور فرماوے، اور ساڈے اس تحصیل توسا مقدسہ دی اس بستی کلر والی دے جنہ احباب اہل اسلام، اہل سنت و جماعت نے بڑی عقیدت، دینی جذبے اور محبت دے نال اس بابرکت محفل اقدس دا اہتمام اور انتظام فرمایا ہے۔ اللہ پاک قبول و منظور فرماندے ہوئے اس محفل اقدس دے فیوز و برکات جملہ منتظمین آپ سب حاضرین نو عطا فرماوے۔ سب تو پہلے تو میں بہت ہی ایمانی مسرت اور روحانی خوشی حاصل ہو رہی ہے کہ ساڑی اس بستی دے وچ جمہور اہل اسلام، اہل سنت و جماعت دا ایک دوسرا عظیم مرکز اللہ پاک دے فضل و کرم دے نال جامع مسجد نورانی مارز وجود دے وچ آ گیا۔ آپ حضرات نے اج بھی مسجد دی مزید تعمیر دا جڑا کم باقی ہے اس واسطے تعاون فرمایا۔ اللہ تعالیٰ دنیا اور آخرت دے وچ اس دا بہترین اجر اور صلہ آپ سب نو عطا فرماوے، آمین۔ چونکہ وقت دن ہن چھوٹے ہو رہے ہیں، نماز عصر دا ٹائم قریب آ ویسی آواز تھوڑی کرو بھائی۔ اس واسطے جڑا اصل مسئلہ ہے اس دوتے بلا تمہید گفتگو شروع کرنے ہیں۔ مینو میرے بھائیاں نے، منتظمین احباب نے واضح فرمایا ہے کہ حضرت علامہ عبدالغفار تونسوی صاحب کچھ دن قبل اس بستی وچ خطاب فرماون واسطے تشریف گن کے آئے، اور انہوں نے مرکزی جڑا فوکس کیتا آئی اپنی گفتگو وچ او ہے اہل سنت و جماعت دا مسئلہ کہ آزان دے نال جڑا اساں الصلاۃ والسلام پڑھدے ہیں تو اس نو انہوں نے بدعت بھی قرار دیتا، ناجائز بھی قرار دیتا۔ جی میں دوستان نے میں بیان فرمایا، میں کیسٹ خود نہیں سنی۔ میں اللہ تعالیٰ دی عطا کردہ توفیق دے نال اسے مسئلے نو آپ حضرات دی خدمت وچ واضح کرنا ہے۔ میں سب تو پہلے اپنے بھائیاں دی خدمت وچ درخواست کرساں، اور بالخصوص حضرت علامہ عبدالغفار تونسوی صاحب دی خدمت وچ کہ میں کچھ حوالے پیش کرنا، آپ انہاں دے ذرا توجہ فرمائے۔ سوچا سبحان اللہ، آزان دے نال صلاۃ والسلام جائز ہے یا ناجائز ہے؟ ساڈے بھائیاں نے آج کل اپنے دوستاں دے وچ مشہور کی تو ہے، اپنے منن والیاں دے وچ جی یہ سلسلہ آزان دے نال صلاۃ والسلام دا علماء بریلی نے شروع کر دیتا ہے۔ سبحان اللہ۔ میں گزارش یہ کرساں کہ مولانا امام احمد رضا فاضل بریلوی علیہ رحمت، انہاں دی پیدائش ہے 10 شوال المکرم ہفتے دے دن صبح 10 بجے سن 1272 ہجری دے وچ بمطابق 1856 عیسوی دے وچ 1272 سن ہجری 10 شوال انہاں دی ہفتے والے دن پیدائش ہے بریلی شریف دے محلہ سوداگران دے وچ، اور 1856 عیسوی آئی جنگ آزادی 1857 دے وچ لڑی گئی ہے، 1 سال پہلے آپ دی ولادت ہوئی ہے، اور 68 سال دی عمر دے وچ 25 صفر المظفر جمعے دے دن سن 1340 ہجری دے وچ انہاں دی وفات ہوئی ہے۔ بمطابق 15 جون سن 1921 دے وچ امام احمد رضا فوت ہو رہے ہیں، یعنی 1272 دے وچ پیدا ہوئے، 1340 دے وچ آپ 68 سال دی عمر وچ وفات پا رہے ہیں۔ شمسی سن دے مطابق آپ 1856 دے وچ پیدا ہو رہے ہیں، 1921 دے وچ وفات پا رہے ہیں۔ سبحان اللہ۔ تو ہن 2021 آسی تو مولانا احمد رضا دی وفات نو 100 سال ہو سی، 1 صدی بنسی شمسی اعتبار دے نال، کیونکہ اجے تا سن 2014 چلدا پیا ہے، تو مزید اجے 7 سال آسن تو شمسی اعتبار دے نال، اور چونکہ وہ 1272 دے وچ پیدا ہوئے ہیں، ہن اجے 1435 سن ہجری جا رہے ہیں، تو 35 اور 35 70 اس حوالے دے نال اجے تک آپ یہ دیکھو کہ مولانا امام احمد رضا فاضل بریلوی دی وفات نو اجے 100 سال بھی پورے نہیں ہوئے۔ 1340 ہجری چ انہاں دی وفات ہے، ہن 1435 ہجری ہے، تو چونکہ
جڑا قمری سن ہوندا ہے ڈاہ دہاڑے شمسی سن دے مقابلے چھوٹا ہویا کردا ہے. سبحان تو اللہ. شمسی سن دے اعتبار دے نال 7 سال بعد اور چند والے قمری سال دے اعتبار دے نال 5 سال بعد مولانا احمد رضا دی وفات نو 100 سال پورا ہو سی. اجے تو انہاں دی وفات نو 1 صدی بھی پوری نہیں ہوئی. سبحان تو اللہ. اگر اذان دے نال صلاۃ والسلام دا مسئلہ مولانا احمد رضا نے شروع کیتا تو وقتا صلاۃ والسلام صرف 100 سال پہلے ہویا ہو گیا. ٹھیک ہے نا بے جی شک. بھائی آرام نال جذبہ نہیں. لیکن اے دیکھو یہ کتاب کیڑی ہے میرے ہاتھ وچ رد المحتار علی الدر المختار جس نو فتاوی شامی آکھا ویندا ہے. یہ کل 14 جلداں وچ کتاب ہے. علامہ عبد الغفار توسوی صاحب دے کولو سوال کرو چا کہ وہ مہربانی کر کے اپنے 5 ڈا محقق علماء دے نال بیٹھ کے سانو اے دسن چا کہ فتاوی شامی اہل سنت و جماعت حنفی دی مستند معتبر کتاب ہے یا نہیں ہے. ٹھیک ہے جی. علامہ محقق سید محمد امین ابن عابدین شامی جڑے 1248 ہجری دے وچ فوت ہو رہے ہیں. مولانا احمد رضا دی پیدائش 1272 دے وچ ہے. 48 دے وچ تسا 24 جمع کرو تو بت 72 بندا ہے. مولانا احمد رضا دی پیدائش تو بھی 24 سال پہلے محقق علی الاطلاق علامہ سید محمد امین ابن عابدین شامی مولانا احمد رضا ہندوستان وچ پیدا ہوئے. انہاں دی پیدائش تو بھی 24 سال پہلے دمشق شام دے وچ علامہ محقق شامی علیہ رحمت دا وصال ہو چکا ہے. تو کتاب انہاں اپنی زندگی چ لکھی ہے نا. 1248 ہجری چ فوت ہو گئے, ہن 1435 سن ہجری ہے. تو میرے دوستو اس کتاب فتاوی شامی دی دوسری جلد صفحہ نمبر 62 اور 63 دتے بڑی تفصیل دے نال محقق شامی علیہ رحمت نے اس مسئلے نو واضح کیتا ہے. آزان دے نال صلاۃ والسلام دتے 5 اپنے تو بھی پہلے والی کتاباں دا حوالہ دے کے آپ نے واضح کیتا ہے کہ آزان دے نال صلاۃ والسلام شرعی طور تے بالکل جائز ہے. جڑا جتنی اچھی نیت دے نال پڑھدا ہے اللہ تعالیٰ اتنا اجر و ثواب عطا فرمائندا ہے. یہ جلد نمبر 2 صفحہ نمبر 62 اور 63 آپ حضرات دے سامنے ہے. چنانچہ صرف فتاوی شامی دے وچ مسئلہ نہیں بلکہ فتاوی شامی دے نال چونکہ رد المحتار اے حاشیہ ہے در مختار دا. اصل متن یہ 3 کتابیں. متن ہے تنویر الابصار جڑی کہ علامہ شمس الدین تمرتاشی حنفی 1004 ہجری دے وچ آپ دا وفات ہے. انہاں نے یہ کتاب تنویر الابصار دے نام تے لکھی ہے. علامہ علاء الدین حصفقی حنفی علیہ رحمت جڑے 1080 ہجری چ وفات پا رہے انہاں نے وت اس دا حاشیہ لکھا در مختار دے نام تے, وہ بھی نال چھپویا موجود ہے. وت در مختار دا حاشیہ اور شرح لکھی علامہ محقق شامی علیہ رحمت نے. تے میرے ہاتھ بھی تنویر الابصار بھی ہے, اس دا حاشیہ در مختار بھی ہے اور اس دا حاشیہ رد المختار فتاوی شامی بھی ہے. تنویر الابصار چ یہ مسئلہ موجود ہے, در مختار چ یہ مسئلہ موجود ہے اور فتاوی شامی رد المختار دے وچ بھی دوسری جلد صفحہ 63 دے مسئلہ موجود ہے پیا. چنانچہ آپ واضح طور تے اس چیز نو بیان فرما رہے ہیں. تواڈے وچوں جیڑا شخص بھی عربی پڑھنا چاہندا ہے یہ کتاب سامنے موجود ہے. علامہ عبد الغفار چ پڑھن, انہاں دا کوئی شاگرد ہے, کوئی دیوبندی فاضل دوست بیٹھے, حوالہ اساں دتی بیٹھے, آ کے ذرا اس کتاب نو پڑھ چھوڑو. محترم حضرات ایک کتاب علماء دیوبند بھی درس نظامی جس وقت پڑھیندے نا اپنے مدرسے چ اج بھی, یہ ہن شوال المکرم تو 9 سال دا تعلیمی سال دا دینی مدرسے دے وچ علماء دیوبند نے بھی آغاز کیتا ہے. سب تو پہلے نور الایضاح جڑی ہے فقہ حنفی دی کتاب پڑھائی ویندی ہے جڑی کہ علامہ حسن بن عمار شرم بلالی مصری حنفی جڑے 1969 ہجری فوت ہو رہے ہیں, انہاں دا متن لکھو ہے. اس کتاب دا حاشیہ اے حاشیہ طہطاوی ہے. ہاں جی, نور الایضاح دا اے حاشیہ ہے. مراکل فلاح بھی خود علامہ محقق حسن بن عمار مصری حنفی علیہ رحمت نے لکھا ہے اور ادھا حاشیہ طہطاوی جڑا کہ علامہ محقق سید احمد طہطاوی حنفی مصری علیہ رحمت جڑے کہ 1231 ہجری دے وچ وفات فرما رہے ہیں. ہن 1435 سن ہجری 204 سال پہلے یہ کتاب لکھی گئی نے.
یہ تو آدھن نا ہوں بریلویاں نے کام شروع کر دیتا ہے اذان دے نال صلاۃ والسلام دا. میرے بھائی اگر بریلویاں نے کام شروع کیتا یا مولانا احمد رضا فاضل بریلوی نے فتویٰ دیتا تو بتا 100 سال بھی اجے انہاں دی وفات نو نہیں ہوئے. علامہ محقق سید احمد طہطاوی مصری حنفی علیہ رحمت آپ دا وصال تاریخ نال چھپی ہوئی ہے کتاب دتے 1231 ہجری ہن 1435 سن ہجری جا رہے ہیں ذی الحج دی پہلی تاریخ ہے. 204 سال پہلے علامہ محقق سید احمد طہطاوی حنفی علیہ رحمت دا وصال ہو گیا. کتاب وفات تو پہلے لکھی نے یا بعد وچ لکھ کے سانو دے کے گئے نا تو 204 سال تا انہاں دی وفات نو گن کتاب تا مزید پہلے دی لکھی ہوئی ہے نا تے کم از کم 250 سال پہلے دی اس کتاب دے وچ بڑی تفصیل دے نال مسئلہ صفحہ نمبر 155 دتے علامہ محقق سید حنفی علیہ رحمت نے واضح کیتا ہے. آپ ارشاد فرماندے وفی الدرۃ المنیفۃ اول من احدث اذان اثنین معن بنو امیہ واول ما زیدت الصلاۃ علی النبی صلی اللہ تعالی علیہ وسلم بعد الاذان علی المنارۃ فی زمن حاجی بن الاشرف شعبان بن حسین بن محمد بن کلاون بامر المحتسب نجم الدین التبندی وذالک فی شعبان سنۃ 91 و700 قضا فی الاوائل للسیوطی والثواب من الاقوال انها بدعۃ حسنۃ. فرمایا فلاں فلاں دور دے وچ اذان تو بعد صلاۃ والسلام شروع ہوئی اور اد وچ درست گل تحقیق مسئلے دیے ہے کہ اے او نواں اچھا کم ہے جتنا جیڑی اچھی نیت نال کرسی اللہ تعالی اس نو اجر و ثواب عطا فرمائے سی. اے حاشیہ طہطاوی آ گیا جی مراکل فلاح اور نور الایزاد حاشیہ. یہ کتاب ہے جی کشف الغمہ عن جوی الامہ. یہ تمام اصل عربی دے وچ کتاب ہیں پئیاں کوئی ترجمے وغیرہ نہیں ہیں یا ملاحظہ فرما رہے ہو عربی زبان دے وچ کتاب تے کشف الغمہ عن جوی الامہ یہ کہندی لکھی ہوئی کتاب ہے. علامہ امام عبد الوہاب شارانی رحمت اللہ تعالی علیہ جڑے کہ 957 ہجری دے وچ وفات پا رہے ہیں ہن 1435 سن ہجری ہے 14 دے وچوں 900 کڈ سو تو 5 رمنے چاہیے دینا تے او 57 جڑا ہے او وڈا آدھا دے 35 دے نالوں. نتیجہ یہ ہے کہ تقریباً 480 سال امام عبد الوہاب شارانی علیہ رحمت دے وصال نو ہو چکے 480 سال اور کتاب انہاں وفات تو پہلے لکھی ہے. انہاں دیاں بہت ساری الیواقیت والجواہر فی بیان عقائد الاکابر جڑی حافظ ابن تیمیہ دے رد وچ لکھی. آپ دیاں بہت تنبیہ المغترین آپ دی کتاب ہے طبقات شافعیہ آپ دی کتاب ہے آپ دیاں بہت کتاباں. تو علامہ امام عبد الوہاب شارانی جنہ دا وصال ہے تو 480 سال پہلے 500 سال تقریباً اس کتاب نو ہو چکے نے. اس کتاب دے وچ آزان دے نال صلاۃ والسلام دا مسئلہ صفحہ نمبر 95 دے بڑی تفصیل دے نال موجود ہے. یہ صفحہ 95 آ گیا کھبے پاسے. یہ آپ نے پورا پیرا خاتمہ قال شیخنا رضی اللہ عنہ لم یکن التسلیم الذی یفعلہ المؤذنون فی ایام حیاتہ صلی اللہ تعالی علیہ وسلم ولا الخلفاء الراشدین قال کان فی ایام الروافد بمصر شرع التسلیم علی الخلیفۃ ووزرائہ بعد الاذان الى ان توفی الحاکم بامر اللہ وولوا اختہ فسلموا علیہا وعلی وزرائہا من النساء فلما تولي الملك العادل صلاح الدين بن ايوب فابطل هذه البدع وامر المؤذنين بالصلاه والتسليم على رسول الله صلى الله عليه وسلم بدل تلك البدعه وامر بها اهل الامصار والقرى فجزاه الله خيرا. یہ پوری عربی عبارت علامہ عبد الغفار صاحب سمجھ ویسن میں آپ حضرات دے سامنے کتاب سامنے رکھ کے پڑھ رہے ہیں. کوئی فاضل عربی جانن والا ہے وہ انہوں پڑھے چاہ اس تو بعد دا اردو دی ترجمہ سرائکی ترجمہ تم سنا چھوڑے. یہ 500 سال پہلے دی تحریر آپ حضرات دی خدمت وچ آ گئی. ایک کتاب القول البدیع فی الصلاۃ والسلام علی الحبیب الشفیع علیہ السلام. بے اللہ دے بندیو اگر بریلویاں اذان نال صلاۃ والسلام شروع کر چھوڑیے یا ہن ساڈے دور ہی شروع ہوئیے اے علماء جڑا کوئی 500 سال پہلے کوئی 200 سال پہلے کوئی 150 سال پہلے لکھ گئے انہاں نو بریلویاں نے من کے آکھائی کوئی مصر ہی چوپیا لکھ دے کوئی شام ہی چوپیا لکھ دے کوئی کیڑے علاقے دے چوپیا لکھ دے. یہ پورے عالم اسلام دا مسئلہ ہے.
اور صدیاں پہلے علماء نے دی تحقیق کتابوں میں لکھ چھوڑیے. یہ کتاب القول البدیع فی الصلاۃ والسلام علی الحبیب الشفیع علیہ السلام کنا لکھی ہے؟ یہ شیخ الاسلام جبل العلم والحفظ علامہ حافظ ابن حجر دے شاگرد شمس المحدثین علامہ محمد بن عبد الرحمن شمس الدین سخاوی جنہاں دی وفات 902 ہجری دے وچ ہے. حافظ ابن حجر 852 ہجری فوت ہے. یہ انہاں دے شاگرد رشید ہیں جنہاں دی کتاب ہے المقاصد الحسنہ، جنہاں دی کتاب ہے الاعلان بالتوبیخ، انہاں دی اور بہت ساری کتاباں. حافظ ابن حجر جیسی ہستی دے شاگرد ہیں. 902 ہجری دے وچ انہاں دی وفات ہے. ہن 1435 ہجری 533 سال تا امام محمد بن عبد الرحمن شمس الدین سخاوی دی وفات ہو چکن. 533 سال پہلے انہاں دی وفات ہوئی ہے. کتاب انہاں مزید پہلے لکھی آئی، ایک کم و بیش 550 سال پہلے دی کتاب انہیں. یہ تمام عربی زبان دے وچ کتاب انہیں. ٹھیک ہے جی. اس کتاب دے صفحہ نمبر 394 اور 395 دتے علامہ امام شمس الدین سخاوی علیہ رحمت تکملہ قد احدث المؤذنون الصلاۃ والسلام علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقبل اذان للفرائض الخمس الا الصبح والجمعہ فانهم يقدمون ذلك فيهما على الاذان والا المغرب فانهم لا يفعلونه غالبا لضيق وقتها وكان ابتداء حدوث ذلك فی ایام السلطان الناصر صلاح الدین ابی المظفر یوسف بن ایوب ایوبی. اگو فرمادن والثواب انہا بدعۃ حسنۃ یوجر فاعلہ بحسن نیت ہی. فرمایا فلاں فلاں دور شروع کی تھی گئی شرعی مسائل دی وجہ تو سلطان صلاح الدین ایوبی دے دور دی. فرمایا شرعی حکم ادا ہے کہ والثواب انہا بدعۃ حسنۃ یوجر فاعلہ بحسن نیت ہی. یہ ایسا نواں اچھا کام ہے جڑا جتنی اچھی نیت نال پڑسی یوجر فاعلہ بحسن نیت ہی، جتنی نیت چنگی ہو سی اللہ اتنا اجر و ثواب عطا کرتا چلا. ویسے یہ 550 سال پہلے دی تحریر آ گئی آپ حضرات دی خدمت وچ. ٹھیک ہے جی. ایک کتاب علامہ امام المحدثین عبد الرحمن جلال الدین سیوطی شافعی علیہ رحمت جنہاں دا وصال 911 ہجری دے وچ ہے. ہن 1435 سنے ہجری ہے. 24 11 جمع کرو 35 بن دین. نتیجہ کیا نکل سی؟ 524 سال امام جلال الدین محدث سیوطی دے وصال نو ہو چکے ہیں. یہ بھی کوئی 550 سال پہلے دی کتاب ہے. یہ تمام اصل عربی زبان دے وچ آپ ملاحظہ فرما رہے ہو. اس کتاب دا نام ہے کتاب الوسائل الی معرفت الاوائل. یہ بھی 550 سال پہلے دی کتاب ہے. اس دے وچ اذان دے نال صلاۃ السلام دا مسئلہ صفحہ 46 اور 47 دتے امام محدث جلال الدین سیوطی علیہ رحمت نے تفصیل دے نال واضح فرمایا ہے. چنانچہ اول ما زید الصلاۃ والسلام بعد کل اذان المنارہ فی زمن السلطان المنصور. اس ساری چیز نو آپ بیان کرتے ہوئے آپ نے بھی یہ نتیجہ واضح کیتا ہے کہ جڑا جتنی اچھی نیت نال پڑسی اللہ تعالیٰ اس نو اجر و ثواب عطا فرماسی. سارے پیارے بھائی آدن کی مسجد نبوی شریف دے وچ اذان نال جی باروی صاحب آؤ ایتھے تشریف لو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت حضرت علامہ عبدالعزیز باروی صاحب جی تشریف رکھو جزاکم اللہ. ساڑھے پیارے بھائی ہون چکے یہ پچھلے دنہ 23 ستمبر نو سعودی عرب شریف دے وچ یوم الوطنی منایا گیا ہے سعودی عرب دے قومی دن دے طور تے، اور 85واں انہاں دا یوم وطنی آئی پیا. اتھے تاں اگر اساں محبوب دی ولادت والے دن میلاد مناؤں، حالانکہ علماء دیوبندیاں ساریاں کھبے پاسے 8 کتاباں پئیاں انہاں سب وچ میلاد نو جائز لکھا گیا ہے. شاہ ولی اللہ صاحب میلاد منیندے ہیں، شاہ عبدالعزیز صاحب 12 ربیع الاول شریف نو میلاد منیندے ہیں، شاہ عبد الرحیم محدث دہلوی منیندے ہیں، علامہ اشرف علی تھانوی صاحب منیندے ہیں، حاجی امداد اللہ مہاجر مکی صاحب منیندے ہیں، سارے دیوبند منیندے ہیں. 1960 تو انہاں دوستاں نے اس نو بدعت آکھنا شروع کیتا ہے. بہرحال اگر محبوب دی یوم ولادت دتے خوشی دا اظہار کرو، محبوب دی تعظیم و توقیر دا معاملہ کرو، وہ بدعت ہے. تے ہن نجدی حکومت نے 85 سال ماں اپنا یوم وطنی قومی دن منایا ہے. کیوں؟ برطانوی فوجاں دی مدد نال پہلی جنگ عظیم تو بعد یہ نجدی جڑے آل الشیخ اور آل سعود
یہ خلافت عثمانیہ نو ختم کر کے یہ حرمین طیبین تے قابض ہو گیا قبضہ گروپ ٹھیک ہے جی ہوں دوست آدن جی انہاں وہابی وہ تو نہیں اذان پڑھ دے تو سانو اے دسو چاہ بے خود تواڈے علماء دے نزدیک انہاں وہابیاں دا جڑے 85 سالہ تو قابض ہوئے تمام علماء دیوبند دا انہاں قبضہ گروپ دے بارے عقیدہ اور مذہب کیا ہے اے المحند میرے حد وچ ادو تے 68 علماء دیوبند دے دستخط پہ چونکہ اس دنال علامہ عبدالستار تونسوی صاحب دے استاد علامہ عبدالشکور ترمزی صاحب اور نار رسالہ بھی ہے 19 نمبر دوتے علامہ عبدالستار تونسوی صاحب دے دستخط بھی دوتے موجود ان پہ یہ آپ انہاں دستخطانوں خود ملاحظہ کر سکتے ہو ایک کتب خانہ مجیدیہ ملتان دا ایڈیشن ہے اور تمام ایڈے گنو حضرت مولانا محمد عبدالستار تونسوی صاحب یہ صفحہ 184 تے انہاں دی تائید موجود ہے پئی یہ پڑھتے بیٹھے ہو جی نا حضرت مولانا محمد عبدالستار تونسوی صاحب نظر آ رہے ہیں آپ حضرات قریب والے ہاں جی اس کتاب وچ دسا گیا ہے کہ وہ لوگ جڑے 85 سال تو حرمین طیبین تے قابض ہوئے انہاں دے بارے علماء دیوبند دا عقیدہ کیا ہے صفحہ نمبر 47 اور صفحہ 48 المحند تے یہ خود لکھ دے پین ہاں جی یہ آدھے پین کہ محمد بن عبد الوہاب نجدی حلال سمجھتا تھا مسلمانوں کے خون اور ان کے مال و آبرو کو اور تمام لوگوں کو منسوب کرتا تھا شرک کی جانب اور سلف کی شان میں گستاخی کرتا تھا اس کے بارے میں تمہاری کیا رائے ہے یہ ہن دیوبند کو جواب پڑھیں دن 68 علماء جنہاں وچ علامہ عبدالستار تونسوی صاحب بھی شامل ہیں فرماندن ہمارے نزدیک ان کا حکم وہی ہے جو صاحب در مختار نے فرمایا کہ یہ خوارج کی ایک جماعت ہے خارجیاں دی ایک جماعت ہے نجدی لوگ جڑے 85 سالہ تو حرمین شریفین تے قابض ہوئے ٹھیک ہے جی یہ سارا کچھ لکھ کے آدن کہ ان کا حکم باغیوں کا حکم ہے یہ المحند وچ ہے نا صفحہ نمبر 49 48 دوتے کہ حکمہم حکم البغات ہے کیسا دیوبند عقیدہ ہے کہ انہاں نجدیاں دا شرعی حکم باغیاں والا حکم ہے منڈسو باغی مرونیے او دا جنازہ جائز ہوندے حنفی مذہب کیا ہے اہل سنت و جماعت دا باغی مرونیے او دا جنازہ جائز نہیں ہنڈسو اگر انہاں باغیاں نے شریعت دے باغیاں نے ملت اسلامیہ دے باغیاں نے محبوب دے دین دے باغیاں نے اگر ایک باغیانہ برطانیہ یہود نصارہ دے نال مل کے 85 سالہ تو اتھے قبضہ کی تو ہے اور ہن انہاں نے اس دفعہ 570 کلو گرام دا پرچم لہرایا ہے اتھے اپنے قومی دن دوتے محبوب دے میلاد دا جھنڈا بدعت ہے قومی دن دا سعودی عرب شریف دے جھنڈا اتنا بڑا خرچہ کر کے لہرامنا وہ بالکل جائز ہے کوئی دیوبندی ہے جڑا حق بیان کرنے واسطے ذرا انہاں علماء تے فتوی لا چھوڑے کہ تسا ایڈا بڑا جھنڈا جو قومی دن تے لیندے پے ہو جس کپڑے دا وزن 570 کلو گرام ہے اور اودے تے کتنے ہور کم کیتے گئے اور کتنا اودے تے خرچہ اخراجات کیتا گئے آیا علماء دیوبند نزدیک جائز ہے یا بدعت ہے کیڑی شے ہے پیا یا بدعت دیاں توپاں صرف پاکستان ہی چل دیاں جمہوریہ اسلام دے خلاف ہن جس وقت 68 علماء دیوبند نزدیک حکمہم حکم البغات ہے انہاں سعودی والے نجدیاں دا حکم باغیاں والا حکم ہے تو دیوبند جو اٹھے ہن انہاں باغیاں نے آ کے اذان نال صلاۃ والسلام ختم کر دیتا ہے تساں باغیاں دے رستے تے چلنا ہے یا صدیاں پہلے انہاں علماء اسلام دے فتوے دے عمل کرنا ہے ذرا تو علماء دیوبند واضح کر چھوڑے نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت مناظر اسلام ایک کتاب الشہاب الثاقب علامہ حسین احمد مدنی صاحب دیوبندی جڑے 1960 1962 فوت ہوئے یہ علامہ عبدالستار تونسوی صاحب دے پیر و مرشد بھی ہیں استاد بھی ہیں دیوبند وچ انہاں کول نہ پڑھی آئی حدیث پاک یہ علامہ عبدالغفار تونسوی صاحب میرے برادر دے ڈاڈا استاد نے اور ڈاڈا پیر نے انہاں دے والد دے پیر و مرشد ہن دستے ہیں سنی پیراں دے حضور غریب نواز لجپال پیر پٹھان دے طریقے تے سنی راندن یا علامہ عبدالستار تونسوی دی انڈے دے اولاد اپنے پیر دے فتوے تے چل دیئے ہاں جی اپنے استاد دے طریقے تے چل دیئے یہ تا ایو جی عجیب مذہب اور مسلک بن گئے استاد جڑی گل کردا ہے شاگرد اس نو بدعت شرک تے ناجائز آدا ہے ہاں جی تے یہ شہاب الثاقب سامنے نا جی یہ کتھوں دی چھپی ہوئی ہے جناب
لکھن والی ہستی کون ہے؟ مؤلف ہو ملجا العلماء، مرکز دائرۃ التحقیق، وحید العصر، جانشین شیخ الہند حضرت مولانا سید حسین احمد صاحب مدنی، صدر المدرسین